اتوں تک نظر جاندی ہے۔ سرکار نے فرمایا اذهب الى صدر الغار فاشرب، جا ابو بکر غار دے وچکار، جا ابو بکر غار دے وچکار تے پانی پیا۔ یارے غار نے نہیں آکھیا سونیا ایتھے تے پانی کو نہیں ہے، میں غار ہونے صاف کیتی جے آپ ہی غار صاف کر کے ہی تانوں اندر سدیا سونیا ایتھے تے پانی کو نہیں۔ صدقے جاواں ابو بکر صدیق دے پاک عقیدے تو فوری ادھر رجوع کیتا، اس پاسے توجہ کیتی، چل پے اگے پہنچے تے کی ویکھیا، اگے پانی تے نرا پانی نہیں، آپ فرما دے نے وچوں مشک و عنبر تو زیادہ خوشبوواں پیاں ہون۔ ابو بکر صدیق رضی اللہ عنہ فرما دے نے جدو غار دے درمیان پہنچیا کی ویکھیا، پانی مل گیا۔ آپ فرما دے نے جدو میں پانی پینا وا کی ویکھنا وا، پانی دودھ نالوں چٹا ہے تے شہد نالوں مٹھا ہے، دودھ نالوں چٹا ہے شہد نالوں مٹھا پانی۔ اب فرماتے نے میں پین لگا کی محسوس ہوندہ ہے مشک و عنبر تو زیادہ خوشبوواں نے۔ مازاغ دے کاجل والے مدینے دے تاجدار امام الانبیاء دی بارگاہ چایا، نبیان دے سردار امام الانبیاء کریمہ علیہ السلام دی بارگاہ چایا، نبیان دے تاجدار امام الانبیاء نے فرمایا شربتا، ہاں تو پانی پی لے آوے۔ عرض کیتی نام یا سیدی یا رسول اللہ، مازاغ دے کاجل والیا مدینے دیا تاجدارا میں پانی پی آیا ماں، جڑے لے پانی پی آیا ماں، ادھر عرض کیتی سونیا میں پانی پی آیا، میرے ماں باپ تیرے قدمہ تو قربان جان، خدا دی خدائی دیا لاڑیا میں پانی پی آیا ماں۔ جناب ابو بکر صدیق رضی اللہ عنہ نو سرکار نے فرمایا جانتے ہو ابو بکر صدیق اے پانی کتھوں آیا وے؟ عرض کیتی اللہ جانے، اللہ دا رسول جانے۔ مازاغ دے کاجل والیا مدینے دیا تاجدارا نبی مصطفیٰ جان رحمت امام الانبیاء نے فرمایا سونے ابو بکر صدیق ایک جنت دے وچ جڑیاں نہراں نے کوثر و سلسبیل شہد دی دودھ دی آب طہورہ دی، اے جڑیاں نہراں نے انہاں نہراں تے جڑا صدر فرشتہ وے اس فرشتے دی اللہ ڈیوٹی لائیے، اس فرشتے دی ڈیوٹی اے لائیے اج میرے محبوب دے یارے غار صدیق اکبر نو پیاس لگیے جنت دے وچوں نہر غار وچ لے جا۔ اللہ یا زندہ باد نعرہ تحقیق، نعرہ تحقیق، نعرہ تحقیق۔ سنیت مکمل نہیں ہوتی جدوں تک یہ نعرہ نہ بجے۔ سنو کیونکہ سنیاں دے وچ ہن او کام بن گیا ہے دو نمبری والا، او جویں کہندے نا کھوتے تے کھل شیر دی، او حساب بن گیا ہے۔ وچ کچھ ہور ہوندا ہے اوتے لبادہ سنیاں والا ہوندا ہے تے ساڈے بھولے سنیاں نوں ایویں پھسائی پھردے نے۔ یاد رکھو سیدنا ابو بکر صدیق رضی اللہ عنہ نال پیار کرن والے ہو، میرے مصطفیٰ معراج تے گئے سرکار نو جبریل آندے نے سونیا جنت دے وچ اللہ حکم دے گا اے ابو بکر جنت وچ داخل ہو جاؤ، جنت چ داخل ہو جا صدیق اکبر آکھن گے میں نہیں ہونا، یا اللہ فرمائے گا کیوں نہیں ہونا؟ صدیق اکبر عرض کرن گے جنہ دنیا تے میرے نال پیار کیتا ہے او باہر رہن تے ابو بکر جنت چلا جائے؟ نہیں، ابو بکر صدیق اونی دیر جنت جانا ہی نہیں جدوں تک اپنے پیار کرن والیاں نوں نال نہ لے جائے۔ سن لو مسلمان بھائیو، فرمایا ابو بکر صدیق جنت دے وچ جڑیاں نہراں نے انہاں تے جڑا صدر فرشتہ ہے او دی ڈیوٹی رب نے لائی کہ غار ول نہر لے جا، جنت چو غار ول نہر لے جا تے صدیق اکبر پیاس بجھا لین۔ عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے اللہ دے ہاں میرا اینا مرتبہ ہے، میرے رب دے ہاں میرا اینا مقام ہے، اینا مرتبہ ہے؟ میرے آقا نے فرمایا ابو بکر تے شاہی کونی ہے دے تو بھی بڑیاں اللہ شانہ نے۔ میرے مصطفیٰ امام الانبیاء نے فرمایا اے میرے یار ابو بکر صدیق ہاں اے بھی مرتبہ مقام اللہ دے ہاں تیرے ہیں اے دے تمہیں اللہ نے
आला शाना ता फरमाइयां ने। अर्ज़ कीती या सैयदी या रसूल अल्लाह मादाग दे काजल वालिया ओ शाना केड़ियां ने? नबी करीम इमामुल अंबिया ने फरमाया सुनो मेरे आका इमामुल अंबिया ने फरमाया वल्लज़ी बाअसानी बिल हक्की नबिय्यन ला यदखुलुल जन्नता मुबग़िदुका वलौ काना लहू अमलु सबईना नबिय्या। सरकार ने फरमाया मेरे अबू बकर अल्लाह दे हाँ तेरी एडी उच्ची शान है, मेरे रब दे हाँ तेरा एडा उच्चा मुकाम है। मैनू उस जात दी कसम जिन्हें मैनू नबी बरहक बना के मबूस फरमाया वे, ऐ अबू बकर सिद्दीक जेड़ा तेरे नाल बुग़्ज़ रखे, तेरे नाल अना रखे, बुग़्ज़ व दावत तेरे नाल रखे। मेरे नबी पाक इमामुल अंबिया ने फरमाया ऐ अबू बकर सिद्दीक मैनू उस रब दी कसम है जिन्हें मैनू नबी बरहक बना के भेजे आवे, जेड़ा तेरे नाल बुग़्ज़ रखन वाला है, अना अदावत रखन वाला वे, वो जन्नत विच दाखिल नहीं होएगा, वो जन्नत विच दाखिल नहीं होएगा। अल्लाह अकबर। करीम आका ने फरमाया वो जन्नत विच हरगज़ दाखिल नहीं हो सकता। वलौ काना लहू अमलु सबईना नबिय्या, वो जन्नत विच दाखिल नहीं होएगा भावें उहदे 70 नबियां दे बराबर भी अमल क्यों ना हो। 70 नबियां दे बराबर भी अमल करने वाला होवे, 70 नबियां दे बराबर अमल होन ते सीने च बुग़्ज़ होवे, अबू बकर सिद्दीक दा जन्नत विच जा सकदा। ओ जेड़ा 4 यारां दा, जेड़ा 4 यारां दा यार नहीं, जेड़ा ओ जन्नत दा हकदार नहीं। आखो जेड़ा 4 यारां